حضرت سیدنا ابراہیم علیہ السلام اور حضرت سیدنا اسماعیل علیہ السلام، اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید ارشاد فرمائے کہ جر ویلے حضرت سیدنا ابراہیم علیہ السلام تے اسماعیل علیہ السلام نے اللہ دے گھر کو بنائے، بناون تو بعد اللہ پاک نے حکم دیتے کہ تساں اندی اور مزدوری منگو۔ انہاں اللہ تعالیٰ دے حضور عرض کی ہے یا باری تعالیٰ سارے سیران دو تے نبوت دا تاج سجائے، ساکو ضرورت نہیں تیرے کو پوچھے منگن دی۔ اللہ پاک نے فرمایا نہیں منگو تساں، ولا انہاں اللہ تعالیٰ دے حضور مقام ابراہیم دے سامنے کھڑے تھی تے دعا منگیے۔ اللہ پاک نے او قرآن دے وچ ارشاد فرمایا، اللہ پاک نے فرمایا ربنا وَبَعَثْ فِيهِمْ رَسُولًا رَبَّنَا وَبَعَثْ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ۔ حضرت پاک نبی ابراہیم علیہ السلام نے اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر ہاتھ اٹھاتے دعا منگی، یا باری تعالیٰ جس نبی دی آمد داتا ہے ساڑھے نال وعدہ کیتے ان کو بھیج۔ اللہ پاک نے انہاں دی دعا کو قبول کیتے حضرت سیدنا اسماعیل علیہ السلام دی اولاد دے وچوں تیرا تے میرا پاک نبی آئے۔ اے نسل در نسل اے سلسلہ چلتا رہ گئے۔ بخاری شریف کی حدیث سے تیرے تے میرے پاک نبی نے ارشاد فرمائے کہ میں پاک پشتا گنے پاک رحمہ دی طرف منتقل تھیندا رہ گیا چلدیاں چلدیاں۔ حضرت سیدنا اسماعیل علیہ السلام دی اولاد دے وچوں اللہ پاک نے دو بیٹے عطا فرمائے، ایک دنا حجاز ہے ایک دنا یسرب ہے۔ یسرب جرے اے آقا علیہ السلام دے نان کا خاندان ہے، اور جرا اے حجاز ہے آقا علیہ السلام دے لاد کا خاندان ہے۔ حضرت سیدنا عبد المناف دا پتر ہاشم، ہاشم دا پتر عبد المطلب۔ اللہ پاک نے عبد المطلب کو دا پتر عطا فرمائے، اور اے جڑے دا بیٹیاں انہاں دے وچ اللہ پاک نے انہاں دے 4 بیویاں، ایک بیوی دے وچ 2 پتر، بائی بیوی دے وچ 2 بیٹے، 2 بیویاں ایسیاں کہ جنہاں دے وچ اللہ پاک نے 4 بیٹے بھی عطا فرمائے۔ بعد جنہاں بیٹیاں دی تعداد 12 تھی گئی ہے۔ حضرت سیدنا عبداللہ جڑن اے حضرت ابو طالب دے سکے بھائی ہیں، اللہ پاک نے انہاں کو 2 بیٹے سکے جڑے عطا فرمائے۔ ایک کو بیٹا عطا فرمائے علی المرتضی شیر خدا، دوجا بیٹا عطا فرمائے تیرا تے میرا پاک نبی امام الانبیاء۔ ایک دے گھر دے وچ امام الانبیاء آئے، ایک دے گھر دے وچ خود امام الاولیاء آئے، حضرت سیدنا علی المرتضی شیر خدا، حضرت پاک علی، حضرت جناب ابو طالب دے بیٹا، اور حضرت عبداللہ جڑن اے آقا علیہ السلام دے سکے والد ہیں۔ آقا علیہ السلام نے ارشاد فرمائے کہ میں 2 زبیحاں دا پترا، ایک حضرت سیدنا اسماعیل علیہ السلام آپ بھی زبیحن، اور دوجے حضرت سیدنا عبداللہ اے بھی زبیحن۔ او کیویں او میں تو سناؤں۔ حضرت عبد المطلب جڑے ہن انہاں خواب ڈٹھا کہ اتھا اگر آب زمزم دا کنواں لیکن بند پہ، انہاں دعا منگی اللہ تعالیٰ دے حضور کہ میں کو کنواں نظر آونے، میں اپنا ایک بیٹا تیرے رستے دو تو قربان کرے۔ اللہ پاک نے وہ بشارت دے دی تھی، کنواں نظر آ گیا۔ اللہ پاک نے دا بیٹے عطا فرمائے۔ ایک دفعہ ستے پیان
جی میں ابراہیم علیہ السلام نے خواب ڈٹھا انہاں بھی ایویں خواب ڈٹھا اور ایک خواب جڑا ہے حضرت عبد المطلب جڑے ہیں انہاں خواب ڈٹھا والا ان دی تعبیر پوچھو نے انہاں کیا تائیں منت منی ہے ان کو پورا کر ہن انہاں سارے بیٹیاں دے وچوں اے وی دعا منگیا نے کہ جڑا سونا ہو سی نا وہ میں رب دے نام تے حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے سارے بھائیاں تو سب تو زیادہ حسین ہن سب تو زیادہ سونے ہن سب تو زیادہ حسین ہن حضرت عبد المطلب دا دل نہ کریندا کہ اپنے سونے پتر کو اللہ دے رستے دوتے قربان کراں انہاں وندے علماء کنے فتوی منگے علماء نے فتوی دیتے کہ ایک بندے دے قتل دا قصاص کیا ہے انہاں کو دسایا کہ ایک بندے دے قصاص ہے قتل دا کہ ڈا اٹھ انہاں نے ڈا اٹھ قربان کیتے اور قرآن دادی جرویلے کرینن حضرت عبداللہ دنا آویندے حضرت سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آقا علیہ الصلوۃ والسلام دے والد ایک دفعہ دا نا عبداللہ دایا کھڑے وہ عالم دین آکیا اگر پتر بچے نہیں اندہ سر دا صدقہ دے قصاص ادا کر قتل دے بدلے قصاص دیونا پوسی اور دا اٹھ اون آکیا جبی جرویلے تیرے پتر دا نام بے اٹھن دی تعداد و دینا ونی حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ اٹھان دی تعداد و دیں دے گن آخرکار 100 اٹھ قربان کتنے وال اٹھان دا نہ آئے انہاں دا نہ کٹیج گئے ہی واسطے تیرا تے میرا پاک نبی آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمائے کہ میں جڑولے کائنات دے اندر آیا میں دو زبیاں دا پتراں ایک حضرت اسماعیل علیہ السلام اور دوجے حضرت سیدنا عبداللہ بن عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ پر میں کیوں نے کہا فلک خوبصورت سجایا نہ ہوندا کسے شاید ابھی اتسایا نہ ہوندا نہ عرش کرسی نہ چند تارے شب و روز دے نہ ہوندے نظارے نہ جن و بشر تے نہ کوئی پرندہ حیاتی مماتی نہ مویا نہ زندہ نہ حوراں دے کسے نہ آدم نہ حوا نہ یعقوب و یونس نہ یوسف زلیخا نہ تختاں دے تاجاں دے سلطان ہوندے نہ محلاں دے والے نہ دربان ہوندے نہ ملدے کسے نو اے زندگانی نہ اے ہوا ہوندی نہ ہوندا اے پانی نہ عرش و فرشتے نہ خاکی نہ نوری زمانے تے کچھ بھی نہ ہوندا ظہوری کسے شاید ابھی اتسایا نہ ہوندا جے رب نے محمد بنایا نہ ہوں